وین کر کے آدھے متا ہاتھی رجے ہوئے یا حسین ابن علی یا حسین ابن علی بھلو جوی بھی بھلو جوی ماں حسین دی بس کر ہائے ہائے اتنی بلند کرو بابا جی مسلسل تسلسل دے نال میں وین کرا نال بیٹھا گواہ بن جاوے کسے گھر چ جنازہ چکے نا بابا جی جتنے صلات و مومنین رومن واسطے آئے بیٹھے ہو محلے دے لوگاں نو اعلان تو نہیں پتہ لگدا گھر لیاں دے رومن دی آوازاں تو محلے داراں نو پتہ لگدا ہے فلاں گھر چ جنازہ پیا چویندا ہے تے جتھا تساں پہ رومن آئے بیٹھے ہو نا بابا جی ایک نہیں 72 جنازے نو رومن آئے بیٹھے ہو کم از کم اتنا اچھی رو جو روڈ سے آواز بچے کوئی تا آ کے پوچھے نہ کینو پہ روندے ہو وات ڈساوے غریب حسین ودے روندے ہیں بھلا ہوئے بھائی بھلا ہو جاوے وقت گزرتا ہی ہے دو بابا جی جدہ ہی سامنے آواں نا ایک ماں والی گل یاد آوے جو میں پھراں جام پانی دا پلاواں پیاس لگی ہوئے دوجا سامنے آوے نا تو بابا جی دعا منگنا شالے دھوپتے ہوئے میں چھاں بناواں میں ادھار لہاواں بابا جی جڑی بی بی دعا منگدی ہے نا دھوپتے ہوئے تو میں چھاں بناواں جڑا سامنے آوے تے پانی چا پوے 28 رجب جڑا وطن تو ٹرن لگے نا اوکھی بڑی غریباں تے بابا جی نے پتراں نو قریب بلا کے آدھی مامے دے آسے پاسے رانا نے ماں تے منت لہاوے اڈائی جو تھوڑا ماما دھوپتے ہوئے مامے تے چھاں بناونی نے بابا جی قسمت لے آئی کربلا دے بننے تھے ہائے کرو نہ کرو تھوڑے اپنے مقدر دی بات ہے آلیا اس جاگیر وچ قدم رکھیا جتھاں بھیرا کوس ونجنا ہے بھلا ہوئے بھائی بھلا ہو جاوے بھیرا دی مقتل دے وچ بہنا قدم رکھیا ستویں والے دن بابا جی غریباں دا پانی موکیا جڈا پانی مکیا اس نا پھر دعا منگ دی انشاءاللہ غریب میرے کول پانی نہ منگے انشاءاللہ حسین تسا نہ ہوئے بابا جی ڈامی دی دیگر تائیں جدائیں بابا جی جے سامنے آوے نہ دعا منگنا انشاءاللہ یہ پانی نہ منگے پانی جو منگ پیا تا میرے کول ہے کوئی نہیں میں کیویں پی لیساں مطلب ماں ماں نو آکھے میں منگدا نہیں ہاں تے مینوں آلیا پانی نہیں پلایا بابا جی کیڑی حالت ہے دامی علی رات علی اکبر بادشاہ دے قاتل اکٹھے ہوندے پیچھے آخری لفظ تے بیان کریے اتنی اونچی ہائے کرو نال اللہ بیٹھا گواہ بن جاوے دامی علی رات علی اکبر بادشاہ دے قاتل اکٹھے ہوندے پیچھے ساری بیبیاں نو قریب بلا کے حضرت علی فرمایا منگو دعا انشاءاللہ میرا حسین دھوپ تے نہ ہوئے ماتمیوں ڈامیاں لڑی چڑھے آلیا دے ویدے پھرا مارے گئے پوتر مارے گئے چادر لٹی گئی ہاتھ روج گئے کیڑی حالت ہی بابا جی بن پھلانے اٹھا تھے آلیا سوار جی میں جو مقتلی چھو گزر دے پین بابا جی میری سین دی دید پھئیے غریب حسین دی لاش دھوپ تے تڑپ دی پھئیے بی بی این جھڑیے جی میں غازی زین تو زمین تے جھڑیے پائی مدھائیں بابا جی وین کیتے نا رو رو کے آلیے میں معافی مانگ دیا اکبر دا بابا تیرا قرض لہا نہ سکدی وین کر کے آدیے میرے ہاتھ روج گئے ویچ رسیاں دے وہ آؤ شام دو ویندی ہائے وہ پہیاں کیڑی حالت ہی بابا جی بھیرا دی لاش تو نٹھیس وین کر کے آدیے میری چادر ہویا شبیر میں تینوں کفن ضرور پھماوائیں جڑا کفن دا نام آئے بابا جی کٹیوں یہ رکھ گئے جو وین آئے نا آلیا دسا جڑا برکا کہیں لٹائے اوہلے بھیرا دی لاش تو نٹھیس وین کر کے آدیے تیرے قاتل میری آئے وہ چادر لوٹ لئی ویچ کربلا دے سہرائے بھیرا دی لاش دے پاس نٹھیس وین کر کے آدیے شبیر تڑے کسن دی ڈھلئی عمر سال لئی نیلان ودا کرے لئی آساس کے آدھائی جاؤ لوٹ لا برکے اون بی بی دے جیڑی رہ گئی ہے تنہائے